جی سجنو، تسی اٹھ قسطاں سنی بیٹھے ہو گامن سچیار دے، وچوں کجھ وقفہ آ گیا، کجھ روجھے ایندے ہوندے نے کہ ٹائم نہیں لگ سکیا۔ نویں قسط گامن سچیار دی میں پڑھدا پیاں۔ اس نوں فالو کر لو تے لائک کر لو، اگلیاں تے اپڑانا تہاڈا کم ہے۔ ہن پڑھدے آں جی نویں قسط۔ وطن دم دے نال تے ذات جوگی، شینہہ سپ درویش دا دیس کیہا۔ جیہدا دنیا نال پیوند ہووے، دنیا دار ہے او درویش کیہا۔ میتھوں ایہہ کھپانے نہوں چیندے تے خدا دا ناں من تے ایہہ انعام نہ کر۔ گامن نواب نوں گھر بلیندا ہا۔ گامن نوں کنہاں پچھیا، نواب دیاں بیویاں کتنیاں ہن؟ اس آکھیا، قسم ہے اس ذات دی جیہدے قبضے وچ جان ہے، ہک اس پیڑھی دا پتہ ہے جس اتے میں بہنا، ہک اس تھلی دا پتہ ہے جس اتے پئی ہوندی ہے۔ نہ کدی اکھ اٹھا کے تکیا ہے، نہ پتہ ہے کہ عورت بیٹھی ہے یا مرد، یا چھوہر بیٹھی ہے یا کون ہے۔ گامن کی کریندا ہے؟ ہک نوکر رکھی ہوئی ہے اس تے مختصر جیہا سامان۔ ڈاچی اتے سوانی نوں وی چڑھا لینا، نوکر نوں وی چڑھا لینا تے او بھانڈے وی اگے رکھ لینے۔ قصور واہ ہک پھاٹ ہے سندھ دریا دی، اس دریا توں پار آلی زمین اسماعیل خان آلی آہی۔ اک ککھاں دا جھوپڑا بنایا ہویا ہے۔ او نوکر سوانی تے بھانڈے ایتھے رکھ جاوے۔ میں کچہری پیا وینا، مینوں عادت ہے سچ آکھن دی۔ وڈیاں آدمیاں نوں عادت ہوندی ہے کڈھ ولیوا۔ میرا اگے نکلیا پیا ہووے بھئی، مینوں آنچ ہی نہ رہوے کہ میرا ولیوا نکلنا ہے۔ سچ آکھن توں میں نہیں ٹلنا۔ اگلے پہر ڈاچی اروار ٹپدی آئی تے پچھلے پہر مڑ پار ٹپدی آئی۔ جس توں اج تائیں اکھان ہے بھئی فلانا قصور واہ ٹپدا ودا ہے گامن دی ڈاچی آر۔ اس طرز نال درویش دی زندگی گزردی رہی۔ تیریاں مجھیں چریندیاں وچ بیلے، ہک بھیڈ دا جنڈڑا وی میں سہی۔ تیری گھوڑیاں کردیاں تھیا تھیا، ہک کھوتڑا مندڑا میں وی سہی۔ تیرے شیراں دے گل زنجیر لٹکے، ہک کتے دا ڈڈڑا میں وی سہی۔ علی حیدرا وے تیرے دربار اندر، ہک مسخرا بھٹڑا میں وی سہی۔ انج ہو کے گامن اپنی زندگی گزار گیا ہے، کیوں جو دنیا دار بیچارہ اس تے مردا ہے تے دیندار جیہڑا ہن، انہاں نوں اس توں نفرت ہے۔ حضور فرمایا، میں سارے آدم دا سردار ہاں، فخر نہیں کیتا، پر ہک فخر میں کرینا، فقر میرا فخر ہے۔ لوکو، بھکھ نہ ڈردے نہ کرو، ایہہ اللہ دی نعمت ہے۔ نواب غازی خان شکار چڑھیا ہے، 18,000 پلٹن نال ہے بلوچاں دی۔ نواب دی انہاں سلامی کیتی، پلیتھا کھیڈ کے۔ معلوم انج ہوندا کہ سپاہی انج انج وچوں تلوار ٹپ رہی ہے، اتنی تیزی دا پلتھا ہے۔ نواب جوش وچ آ گیا ہے تے آکھیا ہے، اج تاں میڈا بھار ماما رنگا وی نہیں چا سکدا۔ اورنگزیب نوں سدیا ہے ماما رنگا۔ جٹ دے مغز وچ شالا لسی نہ پھٹے۔ کل امیر وزیر بولن، کہیں دی جرأت ہے؟ کون اٹھا سکدا ہے تیڈا بھار؟ گامن پچھیرڑے آ، گھوڑا دڑک کے نال کنی دے آن لایا ایسوں۔ آکھیا ایس، غازی خان، مینوں قسم ہے خدا واحد دی، اس زمین تیرے جیہے کئی مردود پیدا کیتے ہن تے وت کھا گئی ہے۔ انہاں دا اج تائیں ڈکار نہیں سوں ماریا۔ جس قدم تے توں ہن پیا اٹھینا ہے، اس قدم تے شیطان چلیا ہے تے تباہ ہویا ہے۔